اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ ایہہ جی بھائی نصیر حسین، صادق آباد توں اگے سنجر پور۔ کل کس ٹائم بیٹھے سو اوتھوں؟ 7:30 وجے۔ ہاں، کل 7:30 وجے بیٹھے سن تے ایتھے تقریباً 6 وجے میں گجرات۔ گجرات آ پہنچے سن۔ رات ساری دا سفر سی۔ تے بڑی گل اے جی، ایڈی دوروں پیار نے ایہناں نوں چھک لائی اے تے ملن واسطے آ گئے نیں۔ تے ایہہ اپنا آصف، ایہہ وی اپنا صاحبزادہ اے۔ تے ایہہ چوہدری امانت اے ساڈے کول، ایہہ وی پیا لنگھدا جاندا سی تے آکھن لگا، چلو میں وی ذرا کو محفل اٹینڈ کر لاں۔ ایہہ اپنے پنڈ دے ای نیں، فوجی ریٹائر نیں تے کوئی یونین کونسل وچ ملازمت کردے نیں۔ تے ایہہ نکا رضا تے اوہ وڈا اسماعیل اے۔ ایہہ تے اگے تسی جاندے او بندے خطرناک ای نیں، اگے وی آؤندے ہوندے نیں ویڈیو دے وچ۔ ایہہ پوترے نیں دوویں۔ ہن بھائی نصیر صاحب جو کچھ آہندے نیں، اوہناں نوں کلام سنا دینے آں۔ ویکھو جی، ایڈی دوروں جیہڑا چل کے بندہ آوے، اوہدی خواہش طلب اوہدی پوری ہووے تاں ای۔ ہاں۔ میاں صاحب دے شعر کہہ دیو پہلے، فیر باقی۔ لو جی، میاں صاحب ہوراں دا کلام۔ تے سرکار لکھدے نیں، اول نام رب دا لکھاں تے نامے دا سرنامہ، ننگا روح بندے دا کجیو سو، او بخش جثے دا جامہ۔ ایہہ اس مالک دی شان اے۔ دانشمندو سنو تمامی، تے عرض فقیر کریندا، آپوں جے کوئی چنگا ہووے تے او ہر نوں بھلا تکیندا۔ جیہڑا بندہ بذات خود ٹھیک اے، اوہنوں اگلا وی ٹھیک جاپے گا۔ تے پردہ پوشی کم فقر دا، او میں طالب فقرا واں، عیب کسے دے پھول نہ سکاں تے ہر اک تھیں شرماواں۔ تے سہ سہ جوڑ سنگت دے ویکھے تے اوڑک وتھاں پئیاں، جنہاں باجھوں اک پل نہیں سہ جیوندا، اج او شکلاں یاد نہیں رہیاں۔ تے لمی رات جدائیاں والی، او ہوندی اے 100 ورھیاں دی۔ کون لیاوے خبر محمد، او سجناں دور گیاں دی۔ تے لگیاں والے چپ نہیں کردے، او پاویں دئیے لکھ دلاسے، روون نال ویہار اوہناں دا، تے نہ کرن قبول او ہاسے۔ تے دکھیے دی گل دکھیا ای سندا، او سکھیے نوں کی خبراں، سجن جنہاں دے موت لے جائے، او تک تک روندے نیں قبراں، تے کلا ہتھ کدے نہیں تُپدا تے اک دوجے نوں دھوندا، درداں باجھ محمد بخشا، او کون کسے نوں روندا۔ تے نہ رووو اکھیو، او ڈک لو اتھرو، تے کجھ نہیں بندا رویاں۔ جیوندیاں تے دکھ مکدے نہیں، ایہہ دکھ مکدے نیں مویاں۔ تے دنیا اک مسافر خانہ، او اک آوے اک جاوے، کسے دی کی اے مجال محمد، او ایتھے پکے ڈیرے لاوے۔ تے مگر شکاری کرے تیاری، تے باہر چ رہندیاں ہرناں، جو چڑھیا اس ڈھینا اوڑک، تے جو جمیا اس مرنا۔ تے جاں فرزند پیارے وچھڑن، او کون رووے مڑ تھوڑا، روگاں وچوں سر روگ محمد، تے جس دا ناں اے وچھوڑا۔ تے اسیں کسے دے کجھ نہیں لگدے، او نہ کوئی ساڈا دردی۔ دیسوں کڈھ پردیس وگایا ای، او جیوں صاحبا تیری مرضی۔ تے سکے رکھ کدے ہرے نہیں ہوئے، ایہناں ہریاں وی سک جانا۔ او مر گئے کدی فیر نہیں آئے، ایہناں جیوندیاں وی مک جانا۔ تے ڈیگر ڈھلی شاماں پئیاں، او سب پنچھی گھراں نوں آئے۔ او نہیں آئے فیر محمد، او موت جنہاں نوں لے جائے۔ تے ٹر گئے یار محبتاں والے، او تے نال ہی لے گئے آسے۔ دل نہیں لگدا یار محمد، اوئے ہن جائیے کیہڑے پاسے؟ تے میلے کپڑے صابن تھوڑا، او کچراں مل مل دھوواں، داغ سجن دا سینے اندر، او یاد آوے تے روواں۔ داغ سجن دا سینے اندر، تے یاد آوے تے روواں۔ تے ٹر گئے نیں دلدار دلاں دے، او وطنوں چک مہاراں۔ اجڑی وستی اج نظری آوے، تے کنڈ دتی جد یاراں۔ ایہہ اجڑی وستی اج نظری آوے، تے کنڈ دتی جد یاراں۔ سبحان اللہ۔ تے اسیں آں ماڑے دنیا ڈاڈھی، او ڈردے اف نہیں کردے، جدوں دے یار جدائیاں دے گئے، او نہ جیوندے نہ مردے۔ تے لے فیر یار حوالے رب دے، تے ملنا اے نال نصیباں۔ تساں اساں نوں بھل نہ جانا، تے رکھنا اے یاد غریباں۔ تے لے فیر یار حوالے رب دے، تے مل لے جاندی واری، ایس ملنے نوں فیر سکدا رہسیں، او بہہ کے عمراں ساری۔ تے لے فیر یار حوالے رب دے، او میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں دے۔